اچھا بھلوان جی، سوہنی عید لنگھ گئی ساڈی، تہوار، وڈی عید گوشت آلی، پر خدا دا نام آ، اس گوشت توں جان چھڑا لو بھئی۔ گھر دے فریج فریزر اسیں خالی کر کے وچ جھوٹا تن دتا۔ پہلے اسیں گوشت خریدن جائی دا سی، ہن اسیں برف خریدن چل جاندے آں بھئی۔ کھا کھا گوشت بیمار ہو کے یا ڈاکٹراں دی موج لوائی آ تے یا اسیں تھانے آلیاں دی موج لوائی۔ اوہ کداں جی؟ اوہ تھانے آلیاں دی کداں لوائی؟ میرے فرینڈ the phone آیا ساجرے مینوں پرسوں، کہندا بئی اوہ تیرے فلانے ٹاؤن آلے دوست آ، اوہ آپس چ لڑ پئے نیں تے پہنچ اوتھے۔ میں گیا اوتھے بھجا تے ویکھیا کسے نال نئیں، اپنے ہمسایاں نال سنگ پھسائے۔ دوویں پارٹیاں بہت گرم۔ میں سمجھایا بئی مڑ جاؤ، نئیں گل سنی میری، تھانے چلی گئی گل، پہنچ گئی۔ تھانے پہنچ گئی، اگے تھانے میرا لگا، فرینڈ لگا۔ میں اوہدے کول بیٹھا، میں کہیا یار خواجہ صاحب، ایہناں میری گل نئیں سنی یار، ایہناں نوں میں کہیا صلح کر لو۔ کہندا ایہنے تیری گل نئیں سنی؟ ویکھ سن دے۔ اوہنے ٹیں بیل وجائی اوہنے، بندہ آیا، کہندا جیہڑے لڑائی آلے آ نا جی، ایہناں نوں 7/51 لا کے اندر دیو۔ اوہ ہن اوہناں نوں لے کے جا رہیا تے اوہ باہروں اشارے کر رہے۔ مینوں کہندے، ”ڈھڈا صاحب، ساڈی لڑائی کوئی نئیں ساڈی۔“ میں کہیا، ”یار، اوتھے تے مندے نئیں سی تسیں۔“ کہندے، ”نہ، نہ، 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 ساڈی کوئی لڑائی نئیں۔“ بئی خدا دا نام آ، ایہنوں گھروں کڈھو، اوہ کسے غریب نوں دیو، اوہ جیہنے نئیں کھادا، وچارا پورا سال انتظار کردا، آپ ہی نہ کھائی جاؤ ایہہ۔